دا نام ہے عباس. سامنے آئے ڈاڈی دے پیر پکڑے نے. ڈاڈی میں غریب ہاں ڈاڈی میرے کول تواڈے آنسو صاف کرن جتنا کپڑا ہی کوئی نہیں. ڈاڈی تھوڑا جہا اتنا دیکھو. بی بی سر چاہے جعفر کہیں جھنکے آئی نہ کوئی شے منگانا ہے نہ. ڈاڈی رومن دی بس کرو. میرا پتر میں رومن دی بس کیویں کراں؟ میرا کوئی بچ گئے. جعفر آدھے میں اعلان سونا ہے سارے سجن والا ہے. بی بی آدھی کہیں دسے آدھا ڈٹھم ایک بندہ ہے روندا ہی ودا تے آدھا ودا لوگوں مدینے دے سردار آ گئے. بی بی آدھی کتھے؟ جعفر آدھے نبی دی قبر تے گیا بیٹھے. وان میرا پتر پردہ کرا میں آپ اپنے دھیاں پتراں دا پوچھساں. جے نیڑے ہن تے میں گھن آساں جے دور ہن تے میں کوئی انتظامات کروے ساں. جعفر جو باہر نکلے تے آکھس مدینے دے لوگوں اکھیں بند کرو عباس دی ماں باہر پئی آندی ہے. پرندیاں دی پروازیں رک گئیں. ڈاڈی کو نال لا کے بشیر دی کنڈ پچھو آ کھڑن. پہلے تے بی بی سلام کیتا ہے. کائنات دی تخلیق دا سبب کنیز دا سلام ہوئی. نبی دی مزار دا سلام کر کے بشیر دو مخاطب ہوئے تے فرمایا بندہ خدا یہ اعلان تیں کیتا ہے جو حسین والا ہے. بشیر ہولے جے آدھے بی بی میں تا نہیں آکھیا حسین والا ہے میں تا کہ لوگو زینب والا ہے. میرا حسین نہیں آیا نہیں بی بی. فرمایا اچھا حسین دے نال ایک میرا پتر ہے. بی بی کہنا آئی تارے پتر دے؟ فرمایا عباس دی والدہ تو ہے؟ فرمایا ہاں. ادے ناراض نہ ہوئے تو مٹی تے بیٹھی فاتحہ جھل چا. بی بی ادی کہندا ادے عباس مری گئے. بی بی ادی قدم مارے ادے داویں محرم دے دی. بی بی ادی میں سنے میرا حسین ہی داویں دے دی کٹھا ہے. بشیر ادے جی ہاں. فرمایا چاہیے دس میرا عباس حسین تو پہلے کٹھا ہے یا پیچھے؟ اللہ اللہ تھوڑا بھلا کرے خدا تاری زندگی دراز رکھے. میرا عباس حسین تو پہلے کٹھا ہے یا پیچھے؟ بشیر آدھے پہلے. بی بی آدھی الحمدللہ. اچھا اے دس کوئی جنگ دا پتہ ہی کتنے پیدل ہن کتنے سوار ہن کتنے ہتھیار لیس ہن کتنے دن لڑدا رہے میرا عباس؟ بشیر آدھے نہیں بی بی باہاں پہلے کوئی نہ نس ایک بندے گرز دا وار کیتا ہے تیرا عباس زین تو لتھا ہے. جدا بشیر آکھے نے ایک وار نہ لتھا ہے عباس دی ماں دے تیور بدلن تے فرمایا شکایت نہ کر. شکایت کی میں؟ فرمایا میں کو اپنا کھیر تے ضمیر اجازت نہیں دیندا جو ایک بندے تو میرا پتر مری وے. بشیر آدھے دکھ تئی ہوئے تیرا پتر پابند ہو کے مری گئے. واللہ 2-4 منٹ پورے 5 سال سیداں دے گھراں چ دھواں دکھ دا کہہ نہیں ڈٹھا. آسا دی ٹیک تے ونجا میرا بیمار امام بچیاں ہوئیاں بیبیاں یا بچیاں واسطے کچھ دھنے دانے گھناویں ہا تے جداں کہیں بھیڑ دے ہاتھ تے پانی آوے ہا رو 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 اتنا روویں ہا پانی تے ہنجوں دا رنگ ہک ہو ونجا. پانی بیت کے آکھے نہ تے نہیں پیتا تو بھیڑ ہی کوئی نہیں پیتا. ہکڑی جناب عبداللہ ابن جعفر تشریف گنائے سجاد اپنی پھپھی کو آکھو تیرے بابے تو بعد گھر وسن یا اجڑن انہاں دا کوئی فرق نہیں. میرے کول دھیاں روز پوچھ دن بابا ساری ماں مر گئی ہے. گھر آوے مکان جھلے دھیاں کو ملے. اندر آئے میرا امام بی بی جی سجاد جلدی ودا ٹردا ہے وقت شام تیاری ہے. بیمار ہے جا نہیں ہن جڑا شام ویسے وقت ہے ولنا کوئی نہیں. بی بی جی جلدی کیوں ودا ٹردا ہے؟ آدھا تیرا شرعی وارث عبداللہ تے کو گھننا ہے. امامت دا امر سمجھن والی مستور بغیر کہلائے تو لال دے اٹھیے
لٹ چ ولی ہوئی چادر چاہ کے سر تے کیتی اس تے بھراواں دے بند تھے ہوئے جندریاں تو ڈٹھس جدا سارے دروازے بند نظر آئے آدھی میں کلی ویسا یا کوئی میں کو پہنچاون ویسی سجادہ دیا میں غریب پہنچاواں او سیدو غیر سیدو میں تھوڑا مہمان ہاں میں تیرے کو گل پوچھدا جدا ساوری حویلی چ آ گئی مت کہیں سنیا ہوئے جو زینب قالین تے بیٹھی ٹھنڈا پانی پیتا دھیاں کو ملی بستر تے بیٹھی نا میرا خدا گواہی میں دیوار نہ لا کے کھڑ گئی ہے آدھی کھڑی ہے میں کو نہیں بھولدا تیرا بھج دے گھوڑے تو لہنا میں کو نہیں بھولدا تیرا پانی منگنا تے بے غیرتاں دا نہ دیونا میں کو نہیں بھولدا تیرا چپ کر کے تتی ریت تے سمنا تھکی ہوئی آئی ڈھیر دہاڑیاں دی تھک پئی تے زمین تے بہ گئی شام پئی تے جناب عبداللہ تشریف گنائے ڈٹھا دھیاں روندیاں بیٹھیں سامنے ڈٹھا کوئی عرب عورت جہندا بہو میلا برکے روندی بیٹھی ہے دھیاں کو سڈ کے فرمائیں تو کو روز آدا جدیں کوئی سوال آوے کو زیادہ دیر نہ بلایا کرو کہ کون سائلہ بیٹھی ہے جندی تو کو پرواہ ہی کوئی نہیں دھیاں کول آکھڑی بابا سائلہ ناک ساڈی ماں زینب کول آیا تے اون دی ماں تیرے بھراواں دے بہو ارمان ہتھاں تے کپڑا دے کے آدھی تیرے پتراں دے بہو ارمان دھی میرے اللہ دی عجیب نعمت جتنے غریب گھر دی دھی ہوئے جے دے وڈے خاندان پرنی ونی ساری زندگی جی میں گزرے سی لیکن جدائی دری چڑھ پوئے کھانے پکے سی بچے کڈے سی ہر کئی کڈے سی آپ کوئی شے نہ کھاسی موقع مل سے سبالا کو اکسیون ماں میں درہ دیکھو بچے اکثر ہزارہ لیمتا اپنے گھر پکیاں لی پیکیاں درہ کیوں دے دی اکسی پیکیاں دی ودی انتظار ہو دی 18 بڑاواں دی بھین عید تو 3 دی پہلے گھر والا ہی ہے اتو عید دا چن چڑے برا ترے کوئی نہیں زینب چادر چاہ کے کمر بندھنی شروع کی تھی دھیاں سوچے اللہ جانے اماں کتھا تیار ہے چادر کمر نال بن کے پیکیں دی برباد حویلی چاہیے پہلے عباس سے بند دروازے دے سامنے آ کھڑی ہے ڈولی دراز کر کے دیے غازی زینب عید کھلڑائی اللہ لعنت اللہ اللہ